الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. صدق الله ومولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سارے دوست احباب برکت واسطے اپنے مفاد واسطے اپنے فائدے واسطے سونے نبی دی ذات دے درود شریف پڑھو. اللہم صلی علی سیدنا و مولانا محمد و بارک وسلم. پڑھو جا صلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ. سريت من حرم ليلا إلى حرم كما سرى البدر في تاج من الظلم وبت ترقى إلى أن نلت منزلة من قاب قوسين لم تدرك ولم ترمي وقدمتك جميع الأنبياء بها والرسل تقديم مخدوم على خدمي. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. خدا کی عظمت کیا ہے محمد مصطفیٰ جانے. مقام مصطفیٰ کیا ہے محمد کا خدا جانے. محمد مصطفیٰ سیدہ رسم دستور کیا پوچھ دے. یہ لڑ لگیاں دلج پالے جگ مشہور کیا پوچھ دے.
اس شریعت وچ انسان حقیقت وچ عجب شان فقط ایک میم درمیان مدنی نور کیا پوچھ دے جتھا ملکہ دے پر جل دے اٹھاؤں پار تھی ول دے کوڑے حل دے پانی چل دے عجب دستور کیا پوچھ دے اے فرشاں دے بشر سڑویں دے ملک جگہ ملکاں وچ ویندے قدم جگہ عرش دے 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 ملک مجبور کیا پوچھ دے محمد مصطفیٰ سیدہ رسم دستور کیا پوچھ دے نہایتی واجب الاحترام علماء کرام نعت خوانان سامعین کرام اللہ سونے دی حمد نبی سونے دے درودہ تو بعد دعا فرماؤ جڑے مقصد واسطے کٹھے تھے آئے اللہ سونا ساڑا مقصد پورا فرماوے دوستہ نے جڑا پروگرام بڑھائے جڑی انہاں جڑا کچھ نہ خرچ کیتے انتظام اہتمام فرمائے اللہ سونا اپنی دربار اقدس کے اندر قبول فرما کے انہاں کو دارین یا نعمت نال مالک سرفراز فرماوے کہ جتنی نبی سیدی امت ٹر گئی ہے این آمن والی رات کا صدقہ اللہ تمامی دی بخشش فرماوے خاص الخاص ملک نظر حسین دی اللہ بخشش فرماوے اللہ انہاں دے درجات بلند فرماوے اللہ انہاں دی قبر جنت دے باغائے جو باغ بناوے مالک انہاں دی قبر نور علی نور فرماوے تو آڈا ہی بندہ ناچید دا اللہ خاتمہ بالخیر دے فرماوے حضرات محترم رجب شریف دا مہینہ ہے تے رجب شریف دی آج 26 ہے آمن والی رات جڑی ہے اے 27 دیئے تے اے رات بہو بڑی عظیم رات ہے دین اسلام دے نزدیک ادا بہت بڑا مقام ہے تے جڑا کچھ نہ خرچ کیتے اللہ تبارک و تعالی انہاں دے صدقے مرحوم دے درجات بلند فرماوے سادہ عقیدہ ہے جڑا کچھ ایسا پکینے آئے ختم ڈیوے دے آئے دعا دے ہاتھ چھے دے آئے اے دعا بعد چمک دیئے ثواب سجنہ کنو پہلے کیا کھڑا ایہا روٹی پانی فروٹ نہیں پہنچتے علماء بیان فرمے دن انہاں نعمتوں کو خدا اللہ اخروی نعمتوں نال چا بدلے دے تے فرشتہ نورانی طباخہ چپے دے تے چاہ کے وقت ٹور پھو دے مرن والے دی قبر دے وانج کھڑ دے سرکار فرمائے ما من آل میت یموتو منہم میت فیتصدقون بعد موتہ الا اہدا حال جبرائیل علی طابق من نور اے ہن مرن والے دی قبر دے فرشتہ کیا کھڑے دے آواز کھڑا دے دے یا صاحب القبر العمیق
اے قبر دے وچ سمن والا تیرے سجڑا تحفے دیتے ہادہی ہدیتون اے اپنے سجڑا دے تحفے قبول کر نبی صحیح فرمینن جڑے ویلے سجڑا دے تحفے سجن کو پہنچ دینا وَيَسْتَبْشِرُوا وَيَفْرَحُوا بِهَا خوشی تھی دے خوش ہے منے آس پاس والے روحاں جمع تھی وینن آج نو مبارک کو بھی اتنا عرصہ گزرن دے بعد ہی تیرے سجن تے کو بھولے گئے نہیں اور تیرے سجنہ کو بھی اپنے سجنہ کو بھی کٹھا کیتی بیٹھے انتظامی فرمائی کھڑن لنگر دا تیرے واسطے ثواب دا اے تمام تے انتظام بھی فرمائی کھڑن تو خوش نصیب ہے او روح کو غبار کا پیان مل جاؤ آقو جا سبحان اللہ دعا کرو اللہ تبارک و تعالی سجن ٹور ونجن تے پچھو سجن جیدے ہوئے تے بات یاد کرن والی ہوئے دعا کرو اللہ تبارک و تعالی سونے نبی دی شریعت راہ کی زندگی گزارن دی توفیق دے وے بابا کٹھی کار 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 بھان کہ ای دنیا دو ٹوروے دے تبات اولاد جیڑی حلالی ہے وہ بھولتی نہیں وہ اپنے باب اماں کو یاد رکھے ہر ویلے دعا دے ہاتھی چین دیئے تے بات سال گزرن دے بعد انہ دی یاد منے آدھنی وے سبحان اللہ اللہ اکبر اور میرے سجنوں اگر بابا اماں ای دنیا دے وچ حیات دیوے تا کچھ کر گنو نہ دی خدمت اگر ٹر دے وے تبات بھی بابے اماں دا حق مغنی میں دا نبی فرمینن جی میں جینے بابے اماں کو یاد کرے نے بات مرن دے بعد بھی انہاں واسطے دعا دے ہاتھ چاہتی رکھ انہاں دی قبر دے پھیرا پاتی رکھ انہاں دے واسطے ختم نیوائی رکھ اے تیری دعا اے تیرے ختم اے تیرے دعوتہ اے تیرے پروگرام اے تیرے انتظام یہ نیکیاں مرن والا دے سامنے پہاڑ بڑھ کھڑچے وہ بندہ ہی اللہ پوندے مالکہ میں اتنا نیکیاں کیتا تو کہیں نہیں انہوں جواب آدھے میرا بندہ جنہ کو حلال کما کے کھوائے دا وہ اولاد تے کو بھلی کہے نہیں وہ تیری یاد واسطے دعا دے ہاتھ پیچھے دے بیٹھے ختم ہی دے بیٹھے چھوک کے نمازہ پڑھ کے اتا حیات دے بچ گوڑی لا کے بندہ جلے باندے دا ربنا غفر لی اللہ میں کوئی بخش لے اگو پردے والے دیا اللہ میرے بابے اماں کوئی بخش لے اور علماء بیان فرمین والے دیا دی جائی پوری نہیں پڑھی دی تے انہوں جواب آندے میرا بندہ جنہ واسطے مگدہ بیٹھے میں انہوں کوئی بخش لے تے نبی صحیح فرمین دینا تے انہوں جواب آندے جیڑا کچھ تیرے سجن تیرے واسطے پچھو دعا دے ہاتھ چیدے بیٹھن ختم دیوے دے بیٹھن یہ ہوئے نیکن تیرا تیرے واسطے پہاڑ پڑھ کے اوپر سارے آنکھو سبحان اللہ اچھی آواز نالا کو سبحان اللہ مولانا قاری حافظ محمد سلیم صاحب نبی سیدہ معراج تمہارے سامنے پیش کرے دے پیا تے جتا کھڑائے نے میں تھوڑا جی آگا چاہتا اگر تمہاری سنن دی دلیل ہوئے تھا تمہارے سنن دا پروگرام جنہ کو سنن واسے آئے بیٹھے لے وہ آئے بیٹھے تے وہ آپ بھی بیٹھے نو اساں دا انہا واسے انتظار جو بیٹھے ہیں جیل لیا پھر میں ایک چھوڑ اور جتنا اللہ دا بیٹھے ہیں اگر محبت نال دا بہو
میں تو آکو نبی دا فرمان بیٹھا سنے میں کو نہ دیکھو میں تنہ لائق بندہ تے جنہ دا فرمان پڑھدا بیٹھا انہ دی شان تا مقام تبالا ہے سبحان اللہ کو اچھی آواز اللہ اکبر نبی صحیح دی معراج دی رات آمن والی جڑی رات بیان دیئے تے سرکار امام الانبیاء محبوب خدا حضرت محمد مصطفیٰ سارے پڑھو صلی اللہ تعالی علیہ وبارک وسلم صحیح کو اللہ نے کیا عظمت عطا فرمائیں کیا مقام عطا فرمائیں اے معراج سارے نبیوں کو اللہ نے کرائیں جیویں کئی شانہ ہن اللہ تبارک و تعالی نے ہر نبی کو اپنے شان دے مطابق معراج کرائیے کئی کو کھو دے وچ کرائیے کئی کو ارے دے تلے کرائیے کئی کو مچھلی دے پیٹ وچ کرائیے توجہ ہے کئی کو بھاد چکے وچ کرائیے نبیاں سارا کو معراج دن لیکن جڑے نبی سادے ہیں جنہاں نے کلمہ سا پڑھتا لا الہ الا اللہ محمد رسول اللہ سرکار مولانا قاری سلیم سے فرمے دے پیان سرکار امام الانبیاء محبوب خدا سرور کائنات فخر موجودات وجہ تخلیق کائنات معراج وکری تھئیے اللہ شانی وکراتا فرمائے سرکار دلے ویلے سواری دے ہوتے سوار تھے لجپال قریب ہیں تے آپ رکاب دے وچ پیر سجا رکھ کے ول کٹ کتے نے جبرائیل سارے فرشتہ دا استاد آج دینال عرض کریں دے کریم آقا دیرہ نہ کرو دعانے واسطے اجرات سارے پروگرام پڑھ گئے حور و غلمان دعانی استقبال واسطے تیارہ کر کے کھڑے 1,24,000 پیغمبر اللہ دے نبی اقصا دی مسجد دے اندر صفہ بڑھا کے کھڑے تہاڈی انتظار تسا امامت فرماونی ہے پہلا آسمان دوجا تیجا چوتھا پنجواں چھواں اے 7 آسمان سجدے پہ تسا سبحان اللہ نیا کرے اللہ اکبر میری آواز کو نہ دیکھو میرے لب و لہجے کو نہ دیکھو این رات کو دیکھو جڑی رات آندھی پئی اللہ اکبر سرکار دی دل سواری چلی ہو سی وہ مقام کیا ہو سی وہ ویلا کیوں جی ہو سی بڑا بڑا جنو چڑھ جا رہے ویسن تے چڑھ جا پین تے چڑھ جا راسن جی میں عبداللہ دے چل دی برات چڑھئے ایو جنی کئی دی چڑھنی کھائے و جی میں زہرات باب دی برات نکلیے مکہ دے وچو ایو جنی برات جن کئی دی نہیں چڑھنی آنکھو سبحان اللہ اکبر نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ خلافت نعرہ حیدری ثنا خان مصطفیٰ قبلہ بھائی حسنین شفقت صاحب میں تقریرہ پڑھی انہائے الفاظ دے ختم پہ کرے جنہ دا انتظار ہے وہ تشریف بھیرنا ہے دعوت بالکل تیار ہے تسا بھی تمہاری آرزو بھی انہائے دی سناتی ہے دعا کرو اللہ تبارک و تعالی سب سونے نبی دا سچا غلام دے نوکر بنا
آمین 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 یہ ہستی دے صاحبزادے ہیں جنہ کو بال جان بے شک قاری شفقت رسول سے رحمت اللہ تعالیٰ علیہ وہ صرف نعت خان نہ میں انہوں بڑا سنتا کہ محبت نال سنتا ہوں بے کہ شک میں نہ سنتا ہوں ہر ساری در کی سنتا بے شک بے شک صرف نعت خان عالمی مجھے حدیث پڑھنا عالمی حیران تھی بے شک مجل قرآن پڑھتے ہیں القاری حیران تھی سمجھو یہ بے شک قاری حیران تھی قاری علم تو لہجہ بسط لہجے چ پڑھنا عربی لہجے چ پڑھنا قرآن بے شک وہ یا قرآن کوئی نہیں پڑھ سکتا نبی سیدی حدیث کی سبحان اللہ بل جل ناد پڑھنا والناد کا حیران تھی بے شک کیا وجہ ہے دعا کرو اللہ تبارک و تعالی انہاں دے صاحبزادے کو چمکا دے اللہ تبارک و تعالی انہاں دی آواز کلام وچ برکت عطا فرماوے جہاں کچھ فقیر تمہارے سامنے سونے نبی دی معروضات پیش کیتے اللہ دعا کوئی بندہ ناچین کو عمل دی توفیق دے آمین سبحان آمین وآخر دعوانا